اللہ اکبر. سنو مسلمان بھائیوں، میں سرکار دی بات عرض کرن لگا. حضرت ابراہیم علیہ السلام نے میلاد مصطفیٰ دا پڑھیا. کتھے پڑھیا؟ مسجد حرام دے اندر. وہ مسجد جتھے ایک نماز پڑھیے تے لکھ نماز دا ثواب ہے. میں کہ مولوی اوتھے میلاد پڑھیا جائے تے جائز ہے؟ جتھے لکھ نماز دا ثواب اوتھے پڑھیے تے جائز. ربنا وبعث فیہم رسولا، یا اللہ و رسول بھیج دے. اے میرے رب و شانہ والا، عزتاں والا، عظمتاں والا نبی مصطفیٰ جان رحمت، او ختم نبوت دا تاجدار بھیج دے. اللہ جدے وسیلے نال اس گھر نو آباد کرنا ہے، اس گھر نو آباد کرنا ہے. پتہ چل گیا جناب ابراہیم علیہ السلام نے میلاد پڑھیا، سیگا بدلیا، گل ہوئی ہے ابراہیم دے سنی اللہ بھیج دے. سنیاں دے نے جشن میلاد منا کے لوکاں نوں دسنے اسی ہوواں جنہاں ول رب دا یار آ گیا. اسی تے آنے آ گئے سرکار تم پہ گئیاں، آ گئے سرکار عزیزان گرامی. میلاد پڑھنا اللہ دے نبیوں دی سنت ہے. کنہ دی سنت ہے؟ حضور دا ذکر خیر کرنا. سرکار دا ذکر صرف ہے ہی نہیں کہ مٹھیاں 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 ہی سنیاں سنائیاں جان. حضور دا ذکر ہے بھی یہ میرا نبی آخری نبی بن کے آیا ہے، میرے نبی تو بعد کوئی نبی، بولو کوئی نبی، زبان نہ رکھو کوئی نبی، نہ ذلی طور تے نہ بروزی طور تے کسی طرح بھی نبی نہیں آ سکتا. اللہ اکبر. تے پھر مولوی جی ایک گل دسو نا، جے نبی نہیں آ سکتا عیسیٰ علیہ السلام نے نہیں آنا ہے. آپ آخدے ہو عیسیٰ علیہ السلام نے آنا ہے. میں کہ بالکل آنا ہے، مگر عیسیٰ علیہ السلام نبی بن کے نہیں آن گے، وہ بھی مصطفیٰ دا کلمہ پڑھ دے آؤ. نعرہ تکبیر، نعرہ حضرت عیسیٰ علیہ السلام نے آنا ہے مگر نبی بن کے نہیں. وہ مصطفیٰ دے دین دی تبلیغ کرن گے، حضور دا کلمہ پڑھ دے ہون گے، سرکار دے دین دے ہوتے لوکاں نو چلن دی تلقین کرن گے. نبی او سن جڑے ہو گزرے اور آخری اللہ نے نبی مصطفیٰ نو بنا کے بھیجے. پرسوں تقریباً زور تو بعد سی لاٹھیاں والے دے لاگے محفل پاک، اتھے میں یہ گل کر کے آیا ہوں کہ سرکار تو بعد کائنات تے نبی کوئی نہیں. جن نے دعویٰ کیتا میرے مصطفیٰ نے فرمایا او کذاب دجال، او کذاب تے وہ لوگ ہی ہویا، کذاب تے دجال. بکواس کردا ہے وہ جڑا حضور تو بعد آکھے کہ میں نبی ہاں. کسی طرح بھی نبی نہیں. میرے مصطفیٰ نے فرمایا میں آخری نبی ہوں، میرے بعد کوئی نبی آ سکتا، کوئی نبی پیدا نہیں ہوئے گا. اللہ اکبر. نبیاں دے تاجدار امام الانبیاء دا میراث سجا کے بیٹھن والے ہو. آؤ نا امام الانبیاء کریم آقا دا ذکر جناب ابراہیم علیہ السلام بھی کر دے پہنے، حضرت عیسیٰ علیہ السلام بھی میرے نبی دا ذکر کیتا ہو. امام الانبیاء کریم آقا علیہ السلام دا ذکر کنے کیتا ہو. اپنی قوم نو بلایا، اپنی قوم نو بلا کے انہاں دے سامنے ذکر مصطفیٰ پہ کر دینے. حضرت عیسیٰ علیہ السلام فرمان لگے اے میرے ہماریو، اے میری قوم سن لو، میرے بعد دیاں شانہ دا مالک آندہ پہ آجے، ایڈیاں عظمتان دا مالک آ رہے آوے جدے نہ لین دے تسمے بنن دے بھی میں قابل نہیں.
جدے نلین دے تسمے بنن دے بھی میں قابل نہیں. اے رب دا نبی ابراہیم علیہ السلام تو بعد جناب عیسیٰ علیہ السلام عرض کر رہے، عیسیٰ علیہ السلام ذکر کر رہے ہیں اپنی قوم دے سامنے. وہ قوم بھی سوچی پہ گئی ہونی ہے ایڈا بڑا جلیل القدر نبی تے کی فرماتا میں انہاں دے نالین دے جتیاں مبارکاں دے تسمے بنن دے بھی قابل نہیں تے کی نعرہ مارے آنا ہے. ساریاں دے سامنے بریلی دے تاجدار دی روح اس مقام تے وجد کر رہی ہونی ہے تے اے یا کیا ہونا ہے. سچ فرماتے نے جناب عیسیٰ علیہ السلام واقعی میرا نبی ساریاں تو آلہ ہے، میرا نبی ساریاں تو بالا ہے، سب سے اولا تو آلہ ہمارا نبی سب سے اولا. کوئی زبان چپ نہ روے، مل کے آواز ہے سب سے اولا ہمارا، سب سے اولا والا ہمارا نبی، اپنے مولا کا پیارا ہمارا نبی، اپنے مولا کا پیارا ہمارا نبی، دونوں عالم کا دولا. اور جن کے دلوں کا دور ہے آب حیات، جن کے دلوں کا دور ہے آب حیات، ہے وہ جانے مسیحا ہمارا نبی، ہے وہ جانے مسیحا ہمارا، ہے وہ جانے مسیحا ہمارا نبی. غمزدوں کو رضا مجدہ دیجئے کہ غمزدوں کو رضا مجدہ دیجئے کہ ہے بے کسوں کا سہارا ہمارا نبی، بے کسوں کا عیسیٰ علیہ السلام کی فرما دے نے میرے بعد ایڈیاں شانہ دا مالک آؤندا پہ آئے، میں او دے نالین دے تسمے بنن دے بھی قابل نہیں. پتہ چلیا جناب ابراہیم علیہ السلام نے بھی ذکر مصطفیٰ کیتا، حضرت عیسیٰ علیہ السلام نے بھی ذکر مصطفیٰ کیتا. حضرت موسیٰ علیہ السلام نے جدو توریت رب کو لئی نا، توریت لے کے آئے تے پڑھ رہے نے توریت دیاں تختیاں تے او توریت دیاں تختیاں دے وچ آپ نے ذکر پڑھیا اس امت دا جڑے مصطفیٰ دی بدم سجا کے بیٹھے. ہن آپ دے ناتے تے آکھو نا سبحان اللہ، اللہ اکبر. حضرت موسیٰ علیہ السلام نے ذکر کنہ دا پڑھیا اس امت دا. یا اللہ، اللہ دی بارگاہ چرد کر دینے، یا اللہ میں تو رہت وچے کہو جی امت دا ذکر پڑھیا جڑی آوے گی ساریاں تو بعد تے نمبر پہلا لے جاوے گی، آئے گی سب تو بعد تے نمبر پہلا لے جائے گی. تے نال ہی آکھیا یا اللہ امت مینوں دے چھڑ. کی آکھیا امت مینوں دے چھڑ. رب نے فرمایا پیارے موسیٰ علیہ السلام وہ امت میں اپنے آخری نبی نو عطا فرمائی. یا الہ العالمین میں ایک ایسی امت دا ذکر پڑے یا جڑی نیکی دا ارادہ کرے گی. اجے نیکی کیتی نہیں، ارادہ کیتا ہے، اللہ ارادے اتے ایک نیکی دا ثواب عطا فرماوے گا. مولا جے نیکی کر لئی ایک کیتی ہے، اللہ انہاں نوں ایک دا بدلہ 10 نیکیاں عطا فرماوے گا. یا اللہ امت مینوں دے چھڈ. رب نے فرمایا تلک امت احمد، وہ امت میرے یار احمد نبی دی امت ہے، وہ امت میرے پیارے محبوب دی امت ہے. پھر جناب موسیٰ علیہ السلام عرض کر دینے یا رب العالمین میں کہو جی امت دا ذکر پڑے
پڑے آوے جڑی پستی بلندی تے تیرا ذکر کرے گی یا الہ العالمین امت مینوں دے دے رب نے فرمایا تلک امت احمد او امت میرے آخری نبی دی امت ہے میرے احمد نبی دی امت ہے میرے پیارے رسول دی امت ہے ختم نبوت تاجدار میرے یار دی امت ہے جناب موسیٰ علیہ السلام پھر عرض کر دینی یا اللہ میں ہو جیا ذکر پڑھیا ہے اس امت دے وچ چھوٹے چھوٹے بال اس کتاب دے حافظ ہونگے یا اللہ جڑی انہاں دے نبی تے تو نازل کرے گا نا کتاب یعنی قرآن پاک محفل دے اینڈ تے دستار بندی بھی ہونی ہے بچیاں دی جنہ میرے کول پڑھیا ہے کیونکہ اگے ربیع الاول شریف دے وچ ہوندی سی تے ہن وی ربیع الاول شریف دے وچ ہی الحمدللہ باہر نہیں لیکن فرق ہے کہ کوئی 10 دن اگے پہ گیا کام باقی یہ کہ عزیزان گرامی نبی کریم امام الانبیاء علیہ السلام دے غلاموں سرکار کی فرماتے ہیں اپنا موسیٰ علیہ السلام یا اللہ اس امت دے نبی نو جڑی تو کتاب دینی نا اس کتاب دے او بچے حافظ ہونگے حفظ کر لین گے چھوٹے چھوٹے بال اس کتاب نو اور یاد رکھو قرآن پاک تو سوا کوئی دنیا تے انجیل دا حافظ نہیں زبور دا حافظ نہیں توریت دا حافظ بولو انہاں کتاباں دا کوئی حافظ نہیں ملے گا اگر ملے گا تے قرآن دا حافظ ملے گا موسیٰ علیہ السلام یا اللہ ایو جی قوم دا ذکر پایا ہے توریت دی اندر مولا جنہ دی چھوٹی چھوٹی اولاد چھوٹے چھوٹے بالاں دے دلاں وچ سینیاں وچ او کتاب محفوظ ہو جائے گی حفظ کر لین گے اللہ او امت مینوں عطا کر دے فرمایا تلک امت و احمد او امت میرے یار محمد مصطفیٰ علیہ السلام دی امت ہے اللہ اکبر جناب موسیٰ علیہ السلام 9 سوال مختصر کراؤ 9 سوال آپ نے پڑھے یا اللہ ایسی امت دا ذکر پڑھے آوے جنہوں جنت پہلا عطا کرے گا امت مینوں فرمایا نا نا امت میرے یار دی امت ہے اوس محبوب عربی چند دی امت ہے نبیاں دے سلطان دی امت ہے جدے امتی بھی آکھن گے میں تنوار دیواں میں منوار دیواں میں تنوار دیواں میں نہ کوئی گالی کر چھڑی حضرت حسن بصری رضی اللہ عنہ فرماتے مولا علی دے خلیفہ نے آپ فرماتے ہیں لوگوں آپ نے کسے پوچھیا حضور میلاد کر لینا چاہیے میلاد منانا چاہیے حضور دے ذکر واسطے لوگوں کو کٹھیاں کر کے بہا کے میلاد کرنا چاہیے ادھے چ کوئی حرج تے نہیں آپ فرماتے ہیں چپ کر رہے تو حرج دیاں گلاں کرنا ہے کاش میرے کول احد پہاڑ دے برابر سونا ہوندا سارا مصطفیٰ دے میلاد تے خرچ کر آپ فرماتے ہیں سونا ہی کی ہے میں تے اس عقیدے تے پہنچیا ہوں میں تنوار دیواں میں منوار دیواں میں تنوار دیواں میں آکھو میں تنوار دیواں میں منوار دے میں تنوار دے میں منوار دیواں مدینے دے چند تو میں چنوار دیواں اے مدینے دے چند تو میں چنوار آکھو مدینے دے چند تو میں چنوار حضرت موسیٰ علیہ السلام کی عرض کر دینے اچھا حضرت موسیٰ علیہ السلام عرض کر دینے یا اللہ امت مینوں دے دے سب تو اینڈ تے کیا کیا 9 سوال جو پورے ہوئے 9 سوال جو پورے ہوئے نا تے حضرت موسیٰ علیہ السلام کی فرما دینے عرض کر دینے یا اللہ جے امت نہیں ہو دینی تے نہ دے امت نہیں دینی تے پر ایک گل موسیٰ نبی دی نہ موڑی یا اللہ مینوں بھی اس آخری نبی دا امتی بنا آخری نبی دا امتی مینوں بھی بنا چھڈ فرمایا پیارے موسیٰ تہاڈا وقت پہلا گزرے گا جنت وچ مصطفیٰ نال ضرور ملاقات ہون گی تہاڈا ویلا پہلا بیت جائے گا اللہ اکبر تو سیدہ